سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ تشریف لے آئیاں فرمایا محبوب جی اسی کپڑا پردے دا چادر برقع بنان لی کتنا سارا لمبا برقع بنا لئی فرمایا تسی کی چانی ہو یا رسول اللہ اسی کم از کم ایک اد گٹھ ایک بالشت کپڑا ساڑا زمین تے لگدار رہے تے ٹھیک ہے کس نو چھپا رہی نے صحابیات پیران تے ہون سکالر فرما دینے وہ چہرے دا ہی پردہ کوئی ازواج رسول تے پیران دے بارے پوچھ رہی نے چہرہ بھی نگا کی تھی فرد ہے اگر چہرے دا پردہ نہیں دیکھنا ام سلمہ رضی اللہ تعالیٰ فرمائی یا رسول اللہ ایک گٹ ایک بالش اسی اپنا کپڑا زمین تے لٹکا لئی اینا کافی ہے تو ساڑھے کل حالت کی ہے کہ مردان حکم میں سلوات ٹکنا تو اوپر کرو تے مردان دی نیوے عورتوں حکم ہے کہ پیر ڈھانکو تے اینا دی ماشاءاللہ گٹے بھی نہ گئے دیکھئے نبی علیہ السلام دی درس واز نصیحت رحمت فرمایا ام سلمہ ایک بالش یہ یا رسول اللہ ایک گٹ اگر کپڑا ساڑا برقے دا زمین تے لٹکدا روے تے اینا کافی ہے ٹھیک ہے نبی علیہ السلام نے فرمایا ام سلمہ جب میرے کو پوچھنی ہے تو 2 گٹھاں کپڑا لٹکنا چاہیے 2 گٹھاں کہنے یا رسول اللہ تے پھر خراب ہی ہو جانا جب گلی اسی چلاں گیاں تو تے زمین نہ لگے گا تو کہتے زمین خراب بھی ہوندی ہے کیچڑ وغیرہ بھی ہوندہ ہے کیچڑ لگ جائے گا فرمایا ام سلمہ سن لے جی ایک جگہ تے کیچڑ لگے گا دوجی جگہ تے خشک زمین آئے گی اللہ اس کیچڑ نو خشک زمین تے لگنا تھوڑے کپڑے نے پاک کر دے کپڑا تھوڑا پاک ہو جائے اپنے پردے نو قائم رکھو کپڑا پاک ہو جائے گا اس سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہا آئیے غور فرمائی کتنا تقوی پرہیزگاری لائیت اور کتنی غیرت والی خواتین سن